سبحان اللہ نبی پاک علیہ الصلوۃ والسلام دے غلاموں غم آ جائے، مشکل آ جائے، پریشانی آ جائے تے زہرا دے بابا نو سنایا کرو۔ سبحان اللہ بے شک کیونکہ میری محبوب دو عالم صلی اللہ علیہ وسلم رحمتاں دی جان بن کے آئے نے، بے شک ماڑیاں نو سینے لان واسطے آئے نے، دکھیاں دے درد ونڈان واسطے آئے نے۔ اج کسے نو اپنے دکھڑے سناؤ، ایک بار سنے گا، دو بار سنے گا، ایمان والوں جی تیسری بار کسی دے سامنے دکھڑے سناؤں گے، کسی نے نہیں کہنا دکھیاری کہنا روندی عادت ہی پہ گئی۔ بے شک پھر دکھ سنانے تے زہرا دے بابا نو سنایا کرو، سبحان اللہ حسین دی نانا جان نو سنایا کرو، بے شک غریباں دے والی نو سنایا کرو۔ میری راہ دی نبی پاک دی غلاموں سونا رحمتاں دی جان بن کے آیا ہے، بے شک سونا ماڑیاں نو سینے لان واسطے آیا ہے۔ سبحان اللہ میری راہ دی نبی پاک علیہ الصلوۃ والسلام نال محبت کرنے والوں سونا لاجواب ہے، اونچی بولو لاجواب ہے بے شک اونچی بولو۔ لاجواب ہے بے شک نبی کریم علیہ الصلوۃ والسلام دے غلاموں اللہ کریم فرما رہا ہے میرا نبی رحمتاں دی جان بن کے آیا ہے۔ عرض کیتی یا اللہ اگر کوئی یتیم ہو جائے انہاں یتیماں دے درد کون سنے گا؟ اللہ کوئی بیوہ ہو جائے انہاں دے سراں نو کون کجے گا؟ اللہ کوئی غریب ہو جائے انہاں دے دکھڑے کون سنے گا؟ اللہ سونیا بیٹیاں نو رحمت دا درجہ کون دے گا؟ ماں باپ دے مقام نو کون بلند کرے گا؟ اللہ نے فرمایا جہالت مک گئی، میں تانوں رحمت للعالمین محبوب عطا کر دیتا ہے۔ سردار دیتا جان بن گیا ہے۔ سبحان اللہ بے شک اللہ کریم علیہ الصلوۃ والسلام دے بدلے اللہ اپنے حبیب دے بدلے فرما رہا ہے، نبی کریم علیہ الصلوۃ والسلام دے بدلے فرما رہا ہے اے غلاموں اگر مشکل آ جائے پریشانی آ جائے دکھ آ جائے تے زہرا دے بابا نو سنایا کرو، مدینے والے نو سنایا کرو۔ میری آہو بقا کی ایسی اثر گئی تڑپے ہم یہاں محمد کو وہاں خبر گئی۔ میرے مدینے دے تاجدار فرما رہے نے جدو میرا غلام روندا ہے مجبور ہو کے روندا ہے صدا کر کے روندا ہے، اگر کوئی یتیم روے اگر کوئی غریب روے اے نہ سوچیا کرو میرا رونا کوئی ویکھدا نہیں۔ نبی کریم علیہ الصلوۃ والسلام فرما رہے نے اے میرے غلاموں جدو کوئی میرا غلام روندا ہے او دے رونے دی خبر تیرے مصطفیٰ نو پہنچ جاندی ہے، پہنچ جاندی ہے۔ میرا محبوب رحمت بن کے آیا ہے، میرا نبی پتھراں واسطے بھی رحمت ہے، درختاں واسطے بھی رحمت ہے، حیواناں واسطے بھی رحمت ہے، تے میرا کملی والا اپنے غلاماں دے واسطے بھی رحمت ہے۔ سبحان اللہ بے شک سونا رحمتاں دی جان بن کے آیا نبی دی بارگاہ۔ ایمان والو صحابہ کرام بیٹھے ہوئے نے، حضور بیٹھے نے، ایک چڑی آئی سرکار دے کن دے قریب بیٹھ گئی، قربان جاواں جدی کوئی نہ سنے او دی مدینے والا سندا ہے۔ بے شک اج کوئی ایم این اے بن جائے ناظم بن جائے ایمان والو کرسی تے بیٹھ کے اپنی اوقات بھول جاندے نے۔ بے شک نبی پاک دے غلاموں کسے دی دتیاں پورے نہیں پیندے، ہر انسان کیا پتہ غریب امیر تو زیادہ سونا کھا کے سوندا ہے، شکر کر کے سوندا ہے، لیکن ایمان والوں جدوں کافی لوگاں نو اللہ عزت دے دے کرسی تے بیٹھ کے اپنی اوقات بھول جاندے نے۔ بے شک جڑا شہنشاہ ہو کے بھی آجزی وچ روے سردار اونوں کہندے نے۔ کہتے اونچا اونچا تو سب چلے نیچا چلے نہ کو، نیچے ہو کے وہ چلے جو اونچے گھر کے ہوں۔ جڑے شان والے ہوندے نے بلند ہو کے بھی غرور نہیں کرتے بے شک کہندے نے ماڑا ماڑا نہ کسی نو سمجھ بیٹھے۔ آج کسی کو ایمان والوں آپ رسپیکٹ دیتے ہو، انسان او دوسرے نو چیز زندہ جو دے کول ہوندی ہے، بے شک ایمان والوں اپنے کول عزت ہوندی تے اپا دوسرے نو بھی عزت دیندے ہیں۔ بے شک کہندے ماڑا ماڑا نہ کسی نو سمجھ بیٹھی، ماڑا کدی بھی نہیں کمزور ہوندا، اے گر دسیا مینوں سیانیاں نے ماڑیاں دے سر تے بھی کوئی ہور ہویا۔ سبحان اللہ بے شک دولتاں نال نہیں امیریت بندی، دولتاں نال نہیں انسان بڑا
ہوندہ کہنے جی کو دولت ہے وہ بڑی شان والا جی کو کوٹھی بنگلہ وہ بڑی شان والا جی گڈیاں چالیاں وہ بڑی شان والا ایمان والو جی کو پوتے پتر وہ بڑی شان والا جہاں سیاست وچ بیٹھا ہے وہ بڑی شان والا نہیں شان والا دولت والا نہیں شان والا وہ ہوندہ ہے جہاں میرے محمد دا غلام ہوندہ ہے بولو نبی دا بولو نبی دا بے شک اپنی ساریاں ساواں نبی دے قدموں تو قربان کر دیا امام الانبیاء سبحان اللہ کہہ دے سبحان اللہ سبحان اللہ امام الانبیاء محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ سجی ہوئی ہے آپ فرما دے ایک چڑی آئی او دا وجود چھوٹا ہے او دی ممتا زیادہ ہے نبی دی بارگاہ جی آئی کملی والے نے اپنا خطاب چھڑ کے اپنے گفتگو چھڑ کے چھوٹی جی چڑیا دا کلام سنیا او دی گفتگو سنی قربان جاواں نبی دی محبتہ تو قربان جاواں چڑیا نے سرکار دے اگے کوئی گفتگو کی تھی اللہ دے نبی رون لگ گئے صحابہ کرام نے عرض کی تھی یا رسول اللہ قربان جائیے کیوں رو رہے ہو میرے نبی نے فرمایا چڑیا میری بارگاہ چی آئیے شکایت لے کے آئیے آقا آپ دے کسے صحابی نے میرے گھونسلے جو بچے چکلے نے آقا میں چرند ضرور پرند ضرور پر ماں والا جذبہ رکھ دیا آقا میرے گھونسلے دے وچوں بچے کسے اٹھا لینے سونیا میں بڑا روئی میں کچھ نہیں کھاتا سوچو ایمان والو یہ چڑیا ہے یہ چڑیاں ماواں 9 مہینے شکم سے رکھ دیا نے پھر اولاد نو جنم دیا نے پھر اپنی نیندراں قربان کر دیا نے اپنی اولاد نو جوان کر دیا نے نبی پاک دے غلاموں انہاں دا حق دین کون دے سکدا ہے ماں باپ دا نعمل بدل کوئی نہیں تائیوں تے سونے نے فرمایا اللہ نے جنت ماں دے سر تے نہیں بے شک ماں دے کندیاں تے نہیں ماں دے سینے تے نہیں اولاد دی جنت ماں دی پیراں دی تلیاں چ رکھی برابری نہ کری اپنے ماں باپ دی بزرگی دا خیال کری بزرگی دا حیا کری انہاں نو جھڑکے نہ ماری عالم ہو جاؤ فاضل ہو جاؤ امیر ہو جاؤ پر ماپیاں دی پیراں دی خاک دے برابر ہی نہیں میرے نبی نے فرمایا او دا حج قبول نہیں ہونا او دیاں نمازاں قبول نہیں او دیاں زکاتاں قبول نہیں مجھے دیتے ماں باپ راضی نہیں اللہ دے نبی نے فرمایا جس نیک اولاد تے ماں باپ راضی او دیتے خدا بھی راضی مصطفیٰ بھی راضی ایمان والو اولاد تے سارے منگ دے نے بے شک پر اولاداں دا سکھ نصیباں والیاں نو ملدا ہے بے شک اے تیاں جڑیاں نے نا بگانے گھر دا چاہنا نے بے شک اگلے گھر ٹر جانا ہے بچہ چھوٹا ہوئے تے ماں لاڈ کر دی میرا پتر وڈا ہو کے مینوں سکھ دے گا پتر وڈا ہو کے یہ کرے گا باپ محنت مزدوریاں کر دے نے کافی نیک اولاداں جوان ہو کے اپنے ماں باپ بڈھے ماں باپ نو بھی سکھ دے کے جوان کر دیندے نے بے شک تے کافی ایسے ماں باپ ہوندے نے اولاداں تے سارا سکھ قربان کر دیندے نے پر جدو اپنے سکھ دا ویلا آندا ہے بچے نال کوئی تکرار ہو جائے نا تے بچے کہنے دسو جی تسی ساڈے واسطے کیتا کی بے شک خدا دی قسم جد اولاد سامنے کھڑی ہو کے بول دی ہے تے سٹ ماں باپ دے سینے تے لگی بے شک سونے نے فرمایا نہیں انہاں دا دین ایک رات دا نہیں ماں دا دے سکدا بے شک پوری زندگی دا دین کدی اولاد نہیں دے سکدی اللہ دے نبی نے فرمایا کلمہ پڑھن والےو انہاں نو راضی رکھیا کرو اللہ نے جنت ماں دی پیراں دی تلیاں چ رکھی ہے باپ نو جنت دا وسیع دروازہ قرار دیتا ہے میرے نبی پاک نے فرمایا اگر باپ دی خوشی
چاہنے ہو اگر چاہنے ہو اللہ میرے تے راضی ہے کہ نہیں یہ پتہ کروانا چاہنے ہو عرش والا میرے تے راضی ہے کہ نہیں کملی والیا کیویں پتہ چلے گا رب العالمین ساڈے تے راضی ہے یا ناراض ہے میرے نبی نے فرمایا صبح ویلے اٹھیا کرو مسکرا کے باپ دے چہرے دی زیارت کری جے باپ تیرے ول ویکھ کے مسکرا پیا تے سوچ لوی عرش والا تیرے تے راضی ہو گیا باپ دی خوشی وچ رب دی رضا ہے باپ دی خوشی وچ رب بھی خوش ہے ماں دی خوشی وچ جنت ملدی ہے سونے نے فرمایا ماما دیاں دعاواں اللہ دا عرش ہلا دیندیاں نے جہنم دی اگ نوں بجھا دیندی ہے نبیاں دی صف چ کھڑا کر دیندی ہے ماں دی دعا ولی بنا دیندی ہے باپ دی دعا اتنی جلدی قبول ہوندی ہے جویں نبی دی دعا امت دے بدلے قبول ہوندی ہے ماں باپ نے اللہ نے فرمایا میں وحدانیت دے نور دے جلوے ماں دے روح وچ رکھے سبحان اللہ تسی بھی ماں ہو بڑیاں ماما بیٹھیاں نے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے غلاموں دیکھو ایمان والوں اے تے ماں باپ نے انسان نے او چڑیا روئی کملی والیا میرے بچے آپ دا کوئی صحابی میرے گھونسلے چک کے لے آیا ہے بے شک اکثر چڑیا ویکھیاں نہیں نا ایمان والے اتنا گھاس اٹھا کے لے کے اپنے گھونسلے سے جاتی ہے بے شک اپنے بچے آواز سے چوگا اٹھا کے لے کے جاتی ہے بچے آواز سے میرے نبی پاک علیہ الصلوۃ والسلام کے غلاموں کہندی ہے سونیا میں کچھ بھی نہیں کھاتی میں بڑا روئی کہ میرے بچے کو اٹھا کے لے گیا میں کس نو اپنا دکھ سناواں پھر آواز آئی جدی کوئی نہ سنے ہوتی محمد سندا ہے سبحان اللہ جا محمد عربی دی بارگاہ دے وچ جا اللہ دے نبی دی بارگاہ دے وچ امام الانبیاء دے کول جا او جڑا درختاں واسطے بھی پتھراں واسطے بھی حیواناں واسطے بھی اپنے غلاماں واسطے بھی رحمت بن کے آیا سبحان اللہ سونیا میں مجبور ہو کے آپ دے کول آئی ہاں اپنے صحابی نو آکھو کہ میرے بچے لوٹا دے بے شک ایمان والا فیصلہ بارگاہ رسالت وچ رکھیا ہے نبی روئے آپ نے فرمایا دیکھو چڑیا ہے اے دی ممتا کتنی ہے بے شک دسو بھائی کیڑا صحابی دے بچے چک کے لے کے آیا ہے ایک صحابی کھڑا ہویا عرض کیتی سونیا میں بچے چکے نے سرکار نے فرمایا تینوں ترس نہیں آیا تو اے دے بچے اٹھا لے تینوں ترس نہیں آیا عرض کیتی سونیا معاف کرنا میں پڑھیا سی کہ نبی تمام جہان واسطے سارے واسطے رحمت بن کے آیا ہے تے میرے دل چ خیال آیا میں گھونسلے وچ دے بچے چک لواں اج پتہ چلے گا نبی انہاں واسطے بھی رحمت ہے اج میں من گیا میرے ماں باپ قربان سونیا زمین تو لے کے آسمان تک واقعی تسی رحمت بن کے آئے واقعی رحمت بن کے آئے واقعی رحمت بن کے آئے پھر نبی دے غلاموں جو چرند پرند دی سنے حیواناں دی سنے درختاں دی سنے پتھراں دی سنے تے او سونا اپنے غلاماں دی بھی سندا ہے سبحان اللہ سونا اپنے غلاماں دی بھی سندا ہے سانو سنونا نہیں آندا بے شک سنایا کرو نا پھر کیوں نہ کہیے جگ دے وچ ایک سونا آیا بے شک جگ دے وچ ایک سونا رب دی بولی